مشکلاتاں تو بھی نجات دے دیندا ہے۔ اگے آؤ نا ٹائم تھوڑا تے گلاں دے یادا جڑا ماں باپ دا خدمت گزارے رب نے بڑیاں عزتاں عطا فرمائیاں نے۔ میں سعودیہ دے اندر امام حرم السعود شریم دا جمعہ خطبہ سن رہا سا، خطبہ جمعہ سن رہا وا تے السعود شریم جڑے خانہ کعبہ دے امام نے، اللہ اکبر کبیرہ، رب نے انہاں نو آوازاں بھی بڑیاں پیاریاں دتیاں نے۔ اے خطبہ پڑھ رہے نے جمعے دا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا ہے اے امام کعبہ اے جدو والدین دی عظمت تے قرآن دی اے پڑھدا ہے حضرت سعود شریم حفظہ اللہ رون لگ پے، ماں دنیا تو ٹر گئی تے روئی جا رہے نے، اللہ اکبر کبیرہ۔ بلکہ سعودیہ دے اندر ایک عالم دین تقریر پیا کردا ہے، تقریر کر رہا ہے، دوران تقریر فون آ جاندا ہے، دکرانے تقریر فون آیا ہے تے اے عالم دین تقریر چھڈ دیندا ہے تے سامعین نو کہندا ہے میں تقریر روک رہا واں، میری اماں دا فون آیا ہے، میری ماں دا فون آیا ہے، میں فون اٹھانا چاہنا۔ نال دلیل دیتی اگر تسی نفل پڑھ رہے ہو، فرضی نماز نہیں، نفل پہ پڑھ دے ہو تے نفل پڑھ دے دوران تہاڈی ماں تانوں آواز دیوے نماز توڑ دیو، ماں دی گل سنو۔ او سیال کوٹیا اینی پاور ماں باپ دی دعا اندر، او ماں دی گل سنو۔ جس طرح بخاری دی اندر جریج ولی دا واقعہ آندا ہے، اے اللہ والا اپنے معبد خانے اندر نمازاں ہی پڑھی جا رہے ہیں، ماں آئی تے ماں نے آواز دیتی ہے میرے پتر جریج آواز دے رہی ہے تے لیکن جریج کی کہہ رہے ہیں یا ربی امی و صلاتی، یا ربی امی و صلاتی، اے اللہ ایک پاسے ماں دی آواز ہے دوجے پاسے نماز ہے۔ حضرت جریج ولی نماز ہی پڑھ دے جا رہے ہیں، ماں نے بد دعا دے چھڑی ہے، اللہ اکبر کبیرہ۔ واقعہ تے تسی سنے ہیں تو پتہ کی چلیا اگر نفلی نماز پہ پڑھ دے ہو، اگر ماں یا باپ آواز دے وے نماز توڑ دے ہو تے ماں دی گل سنو، ابو دی گل سنو۔ او اسی تے اینے پیڑے مقدراں والے ہو گئے، اسی تے ویلے بیٹھے اپنے ماں باپ دا گل نہیں من دے، انہاں دا کہنا نہیں من دے۔ اے ماں باپ والی بہار بڑی زیادہ ہے، اللہ اکبر کبیرہ۔ اللہ نے انہاں نو بڑیاں عظمتاں عطا فرمائیاں نے۔ مینوں شیخ القرآن رحمہ اللہ دی گل یاد آئی، فرماندے نے جدو پاک و ہند دی تقسیم ہوئی ہے، پاکستان تے ہندوستان دا اے علیحدہ علیحدہ ہوئے نے، آندے نے اسی ہندوستان اندر رہن والے تے میرا بابا اے ضعیف العمر تے جوڑاں دی بیماری اندر مبتلا ہے، اے گینٹیے دی بیماری اندر مبتلا ہے، میرا ابو جی چل نہیں سکدا، اے چار پائی بیٹھا ہے تے جدو مسلمان پاکستان وال آ رہے نے اپنے مال ڈنگر لے کے آ رہے نے، اپنی ضروریات دیاں چیزاں لے کے آ رہے نے، سیال کوٹ والے سن کن لگا کے اے ذرا سن لے دل لگا کے حضرت شیخ القرآن رحمہ اللہ فرماندے نے میں کی ویکھے ہے ساڈے اور بھی ضروریات دیاں چیزاں نے، ڈنگر بھی موجود نے اور بھی چیزاں موجود نے، لیکن میں اپنے بڈھے بابا نو میں اپنے ابو نو کندھے اٹھا لیا ہے، کندھے دے اوپر اٹھا لیا ہے تے میرا ابو اگوں کی آندا ہے، میرا بزرگ کی آندا ہے اے میرے پتر اے ضروریات دیاں چیزاں لے جا جڑیاں تینوں کم آن گیاں، اور میں وڈیرے نو لجا کے کی کرنا ہے، میں تے ہڈیاں دا ٹانچا بن گیا وا، چلن پھرن تو قابل ہاں، اور میرے پتر چل پھر نہیں سکدا، چل پھرن تو قاصر ہاں، بیٹا اے ضروریات دیاں چیزاں لے جا۔ واہ شیخ القرآن میں تیری وفا تو قربان جاواں، حضرت شیخ القرآن نالے واقعہ بیان کر رہے نے تے نالے روئی جا رہے نے، آندے نے لوگو میں اپنے باپ نو کی کیا ہے، ابو جی سب تو قیمتی چیز میری جیڑی ہے، سب تو امپورٹنٹ چیز میری جیڑی ہے او تے ابو جی میں کندھیاں تے اٹھا لئیے، ابو جی تواڈے تو ود کے قیمتی چیز لبدی کوئی نہیں، جدو تسی میرے نال ہو تے تواڈیاں دعاواں نال سب کچھ لب جائے گا۔ اے باپ دیاں اکھاں وچوں آنسو آ جاندے نے تے ایک دعا دیندے نے اے میرے پتر محمد حسین جویں تو میرے نال وفاواں کیتیاں نے، میرے نال پیار کیتا ہے،
اے پتر جا میں تیرے واسطے دعا کرنا ایک ویلا ایسا آئے لوگ تینوں ہتھیلیاں تے چکن لوگ تینوں پلکاں تے چکن لوگ تیرے نال پیار کرن پھر ویرو تسی جان دے ہونا شیخ القرآن دا او دور جس علاقے اندر جاندے نے گھنٹوں گھنٹوں پہلے لوگ انتظار کر رہے ہیں کہ رب دا ولی آ رہا ہے اللہ والا آ رہا ہے شیخ القرآن آ رہا ہے تے روئی جا رہے ہیں اے جڑا مینوں مقام ملے اے جڑیاں مینوں عزتاں ملیاں نے لوگو رب دے فضل تو بعد میرے بڈھے باپ دی دعا ہے رب دے فضل تو بعد میرے باپ دی دعا ہے اور سونے لیا کر اپنے ماپیاں کولو دعاواں لیا کر انہاں کولو دعاواں جے تیرے ماپیاں دعا دیتی ہے رب دنیا اندر بھی عزتاں عطا کر دے گا پھر شیخ القرآن نو کون نہیں جاندا قرآن پڑھیا کر دے سن دل باغ باغ ہو جاندا ہے ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الألباب الذین یذکرون اللہ قیاما الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا ربنا ربنا ما خلقت هذا باطلا سبحانك سبحانك فقنا عذاب النار اے قرآن پڑھ رہے نے رب دے قرآن دیاں تلاوتاں کر رہے نے انداز ہی بڑا پیارا تے مینوں ایتھے یاد آئے سید عبدالغنی شاہ کہہ دیو رحمت اللہ علیہ کی بنے ہوں رحمت اللہ علیہ حضرت یزدانی شہید رحمہ اللہ تو پہلے اپنی خطابت جوہر دکھانے والے حضرت سید عبدالغنی شاہ بخاری رحمہ اللہ بڑے پیارے انداز نال او بھی قرآن پڑھیا کر دینے آواز آندی اولائے یظن اولائک انہم مبعوثون لیوم عظیم یوم یقوم الناس لرب العالمین کلا ان کتاب الفجار لفی سجین وما ادراک ما سجین کتاب مرقوم ویل یومئذ للمکذبین قرآن پڑھنا دل باغ باغ ہو جانا تے حضرت یزدانی شہید رحمہ اللہ انداز اپنا رب دا قرآن پڑھیا کر دے سن اور ویرو لگا لو یاریاں اللہ دے قرآن نال رب دا قرآن پڑھنا سینے ٹھار دینے آواز امی والنجم اذا غوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رأى نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات ربه الكبرى
قرآن پڑھنا. او بھائیو والدین دے خدمت دے اللہ نے صلہ دنیا اندر بھی دینا ہے. انہاں نال پیار کرنا پے گا, انہاں نال محبتاں کر لو, وفاواں کر لو. میں اے ڈنکے دی چوٹ پورے ملک اندر کہہ رہے ہیں اگر تیرے والدین تیرے تو ناراض ہو گئے نے تو دنیا اندر سکھ نہیں پا سکے گا, دنیا اندر تو چین نہیں پا سکے گا. آرام دے زندگی والدین دی محبت اندر, والدین دی تابعداری اندر. او لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی. او کر والدین دے آرام دا خیال جنہ تینوں پالیا مشقتاں دے نال دتا اے پیار نال کیتی اے سنبھال جاج تینوں دسی جنہ رہن بہن دی. او سوچ جدوں ہاتھ نہیں ہلان جوگا سیں منہ وچ کچھ وی نہیں پان جوگا سیں نہ منگن دا ول تے نہ کھان جوگا سیں. او جاج تینوں دسی جنہ رہن بہن دی. او لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی. او والدین نال جڑے رسل تے منا لے دوستا جپیاں پیار نال پال دوستا. او جنتاں چ کوٹھیاں بنا لے دوستا تھائیں یہ دوستا ہمیشہ رہن لی. او لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی. اللہ ماپیاں دی خدمت کرنے والا بنائے. اللہ سبحانہ و تعالی جو کچھ سنے عمل دی توفیق عطا فرمائے. دعا کرو اللہ ساڈے سپیکر نوں بھی ہدایت نصیب فرمائے. آخر دعوانا ان الحمدللہ.